بلا تخیر نعت رسول مقبول واسطے میں دعوت دینا نانا منا صاحب زادہ حمزہ بچہ مائک تشریف لائے اور نعت رسول مقبول پیش کریں۔ سائیں دے نواسیانو سائیں دے نواسیانو لکھا سلام علیکہ علی مقام علیکہ صبحات شام علیکہ بچڑا قرار دتے جایا بطول دا ہے بچڑا قرار دتے جایا بطول دا ہے نانے دینت شیوالا جانی رسول دا ہے خود ہی نبی نے رکھیا خود ہی نبی نے رکھیا جس دا ہے نام علیکہ علی مقام علیکہ صبحات شام علیکہ اور اے تاندی لوری دے وے جولا جولا وے زہرا اور اے تاندی لوری دے وے جولا جولا وے زہرا دودوی جنانو وضو کرتے پیلا وے زہرا دودوی جنانو وضو کرتے پیلا وے زہرا کڈا شہزادیاں دی کڈا شہزادیاں دی ماتا انعام علیکہ علی مقام علیکہ صبحات شام علیکہ حضرت حسین خالو عثمان دالا شان اٹھا حضرت حسین خالو عثمان دالا شان اٹھا بدر تے صدید نالو سارے صحابہ تولو لٹے وظیفے بارے حساس قبول تیتے حساس قبول تیتے تحفے تمام علیکہ علی مقام علیکہ صبحات شام علیکہ حسن حسین خالو عثمان دالا شان نٹھا ہندہ شہیدتی میں پتھاتے پیاسا ڈٹھا ہندہ شہیدتی میں پتھاتے پیاسا ڈٹھا دوانے دتا پیرا 40 ایام علیکہ علی مقام علیکہ صبحات شام علیکہ اور زارا دی ہوتی اندر نازاں دے نال بلیا کربل دی درمیتی میں نازہ بدل نو دلیا حساس قبول تیتے ٹکڑے تمام علیکہ علی مقام علیکہ صبحات شام علیکہ اور پھلنا تو سونے چہرے خون چرندین ہو دے اور پھلنا تو سونے چہرے خون چرندین ہو دے خون چرندین ہوتے زہر زمین ہو دے خون چرندین ہوتے زہر زمین ہو دے قاتل تے نام لکھا قاتل تے نام